حشر دے گل ساری آلت مکڑی آلت مکڑی دل حشر دے گل ساری آلت مکڑی دل حشر دے گل ساری آلت اب آبیدی وقار سیدہ خدیجۃ الکبریٰ فرما دی نے حضور امام الانبیاء لاجپال نبی دی زوجہ محترمہ کہہ رہی نے فاطمہ دی ولادت ہو گئی فاطمہ تزارہ دنیا تے تشریف لے آئیاں نے آپ فرما دی نے اب کا نام فاطمہ رکھیا گیا فاطمہ دے مانی نے جہنم تو آزادی دا جنوں آزادی وقار انعام ملے آئے ہوئے جہنم تو آزادی دا پروانہ ملن والی نو فاطمہ کیا جاندہ ہے پھر فرمایا بطول لقب ملے آئی بلوتون بطول انہوں کیا جاندہ ہے جدے تو پلیدی دور ہوئے جڑی این پاک ہوئے انہوں بطول کیا جاندہ ہے گرامی قدر حضرات سیدہ زہرا تشریف لے آئیاں نے تھکتے نہیں گئے اتنی عظمت والی ہستی تشریف لے آ رہی ہیں نہ رکھیا گیا فاطمہ لقب مشہور آیا بطول ان تے میرے نبی دیاں 4 صاحبزادیاں نہیں کتنیاں 4 صاحبزادیاں پر انہوں میں تو اشرف افضل عظمت والی شہزادی دا نام ہے سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ گرامی قدر حضرات سیدہ زہرا آپ دا بچپن گزر رہا ہے لڑکپن گزر رہا ہے حضرت وقار روائے اندر دے اندر اختلاف ہے آپ 65 سال پیدا ہوئی ہیں ایک روایت دے اندر آؤں ہے 62 تو پہلے 5 سال پیدا ہوئی ہیں بہرحال حضرت وقار سیدہ زہرا دا حضرت وقار دنیا تے تشریف لے آئی ہیں امام الانبیاء مدنی تاجدار دے غلاموں کون سیدہ زہرا آج رہا علامہ اقبال کلو پوچھنے ہیں کہ سیدہ زہرا دنیا تے تشریف لے آئی ہیں مقام کیے علامہ اقبال فرما دینے لوگوں سن لو میں تے کتاباں پڑھیاں نہیں کتاباں دے اندر میں پڑھیا ہے حضرت مریم سلام اللہ علیہ رب کائنات نے بڑی عظمت عطا فرمائی ہے تے بڑی شان عطا فرمائی ہے اقبال وجہ کی ہے اقبال کہندے نے میں پڑھیا ہے مریم نو ایک نسبت حاصل ہوئی ہے آپ حضرت عیسیٰ دیاں والدہ نہیں اللہ دا نبی حضرت عیسیٰ جڑی حضرت عیسیٰ دی والدہ ہوئے رب کائنات نو عظمتاں عطا فرما دیں اللہ سونا عزت فرما دے نے مریم از یک نسبت عیسیٰ عزیز از سے نسبت زہرا عزیز علامہ اقبال فرماندے نے ایک نسبت حضرت مریم نو ملے تے عظمتاں تے عزتاں مل جاندیاں نے آپ حضرت عیسیٰ دیاں والدہ نے اے زمانے والے ہو سنو رب کائنات نے زہرا نو 3 نسبتاں عطا فرمائیاں نے 3 نسبتاں ملیاں نے اقبال کیڑی نسبت ہے رحمت اللہ تعالیٰ علیہ اقبال کی فرما رہے نے نور چشمے رحمت للعالمین امام اولین و آخرین فرمایا زہرا ہستی نہیں رحمت للعالمین دی اکھاں دا نور سیدہ زہرا اقبال دوجی کی نسبت ہے فرمایا بنوی تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا فرمایا زہرا وشتی نہیں ایک تے رحمت للعالمین دی اکھاں دا نور نے تاجدار حل عطا توجہ حضرات مشکل کشا دے لفظ تے کئیاں نوں بڑی پیڑ پوندی ہے توجہ ہے اقبال کی فرما رہے نے 92 تاجدار حل عطا مشکل مرتضی مشکل کشا شیر خدا
مفکر اسلام، مفکر پاکستان علامہ اقبال فرماندے نے 92 تاجدار حلتا حضرت زہرا وسطی نے جڑا مولا علی مرتضی مشکل کشا شیر خدا دیاں زوجہ محترمہ نے اقبال فرماندے نہیں مادد مرکز پرکار عشق مادد قافلہ سالار فرمایا زہرا وسطی نے جڑی مرکز عشق دے مرکز عشق دی جڑی پکار ہے اس مرکز دی والدہ دا نام سیدہ زہرا ہے مرکز پرکار عشق اتنی افضل ذات سیدہ زہرا دیئے اور گرامی قدر حضرات ایک کوئی اقبال ورگی ہستی سیدہ زہرا دی بارگاہ چ اسلامی عقیدت پیش کر سکتی ہے کوئی بدبخت بندہ ایڈا اعلیٰ سلام پیش نہیں کر سکتا اچھا گرامی قدر حضرات سیدہ زہرا طیبہ طاہرہ مخدومہ کائنات دی ذکر پاک آپ سن رہے ہو توجہ حضرات امام الانبیاء مدنی تاجدار دی اس صحبزادی وہ مقام آ گیا وہ وقت آیا کہ ایک دن ایک فرشتہ امام الانبیاء دی بارگاہ حاضر ہویا میرے لاجپال نبی دی بارگاہ کی تھی حضور رب کائنات سلام فرماندہ ہے اور میرے نبی دی بارگاہ سلام کرنے تو بعد کی تھی یا رسول اللہ اللہ سنا فرماندہ ہے کہ تسی سیدہ زہرا تے مولا علی کرم اللہ وجہ کریم دا عقد فرما دے ہو ایسا عرشاں تے فرما دیتا ہے آقا سبحان اللہ جبریل امین حاضر ہوئے تو میرے نبی نے فرمایا جبریل دس رب نے کیویں عقد فرمایا جبریل امین عرض کر دینے سونا کملی والے رحمت للعالمین نبی شفیع المذنبین نبی رب کائنات نے حکم فرمایا جبریل جہنم دے دروازے بند کر دے جنت دے دروازے کھول دے میں عرض کی تھی یا رب العالمین آج کی ہون والا ہے خالق کائنات نے فرمایا میں آج علی تے زہرا دا نکاح کرنے والا ہوں جنت دے دروازے کھولے گئے جہنم دے دروازے بند کر دیتے گئے نے حوراں نے جنت تیار ہویاں نہیں ہو کی رہا ہے اج زہرا تے مولا علی مرتضی دا عقد ہو رہا ہے تے اعلی حضرت کول پوچھ لیا تسی بولو نا تے سیدہ طیبہ طاہرہ دی بارگاہ چ اعلی حضرت عقیدت دا سلام پیش پہ کر دینے فرماندے نے سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ طیبہ طاہرہ عابدہ جان احمد کی رحمت پہلا سلام مصطفیٰ جان رحمت پہلا سلام شمع بزم ہدایت پہلا اللہ اکبر یا رسول اللہ اختیار یا غفر آدھر فرماندے نے خون خیر رسول سے جن کا ہے خمیر خون خیر رسول سے ہے جن خمیر اس بیلا ستیلت پیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پیلا ہو سلام شمع بزم ہدایت جبریل عرض کر دینے آقا رب کائنات نے عرش نو سجا کے مولا علی تے زہرا دا نکاح فرمایا گرامی قدر حضرات کون سیدہ زہرا طیبہ طاہرہ مخدومہ کائنات مولا علی مرتضی ایک دن گھر آئے نہیں رات دا ٹائم ہو گیا ہے پچھلا پیر آیا دیر ہو گئی ہے
سیدہ زہرا مخدومہ کائنات پوچھدیاں نے علی میرے سرتاج بڑی دیر لائی جے آج بڑی دیر کیتی جے عرض کیتی زہرا آج تھوڑے بابا جان نے ایک واقعہ بیان فرمایا ہے توجہ حضرت وقار کی واقعہ بیان فرمایا ہے حضرت سلیمان علیہ السلام دے دور دا واقعہ بیان کیتا ہے کیسا واقعہ بیان ہویا ہے میں قربان جاواں رب کائنات نے انہاں نوں اتنی اعلی حکومت دولت عطا فرمائی سی اتنی عزتاں عطا فرمائیاں نے سلیمان علیہ السلام دے دور دا واقعہ پیش کیتا ہے میں قربان جاواں صدقے جاواں فرمایا رب کائنات نے اس نبی نو اتنی اعلی طاقت دولت عطا فرمائی بیٹی دا عقد کیتا ہے تے اتنا اعلی تاج عطا فرمایا جڑا تاج عطا فرمایا ہے موتی لگا تاج عطا فرمایا جڑا تو تاج عطا فرمایا ہے جوڑے عطا فرمائے نے او دے تے بھی موتی لگی ہوئی نہیں سبحان اللہ کیڑی عظمت ہے کیڑی شان ہے جدوں سیدہ زہرا نے بات سنی دل خیال آیا علی نے سوچیا ہوئے جدوں زہرا دا نکاح ہویا ہے رحمت للعالمین نبی نے جدوں بیٹی دا نکاح کیتا ہے تے جہیز دے اندر تھوڑا جہا سامان دیتا ہے ایک مٹی دا پیالہ عطا فرمایا ہے ایک کھجوراں دی کھال والا چمڑے دا تکیہ عطا فرمایا ہے ایک حضرت وقار مصلی عطا فرمایا ہے ایک چکی عطا فرمائی ہے کدھر علی نہ سوچ دے خیال نہ آندا ہوئے نبیاں دے امام نے بیٹی نو کی جہیز عطا فرمایا ہے رات پئیے مولا علی نے حضرت وقار اکھاں بند فرمائیاں نے سو گئے نے بے دیکھی نے جنت دا دروازہ کھلے آئی آپ جنت دے اندر داخل ہو گئے نہیں جاندے کی نہیں وے دے پہنے کہ تاج لگا ہویا ہے تخت لگا ہے تے سیدہ زہرا تخت تے بیٹھیاں ہویاں نے جدوں آپ قریب جاندے نے تے سیدہ زہرا فرماندے نے نیڑے بیٹھ جاؤ آپ بھی تخت بیٹھ گئے نہیں ایک حضرت وقار عورت نو فرماندے نے جاؤ پانی لے کے آؤ ایک حضرت وقار لڑکی جاندی ہے پانی لے کے آندی ہے جدوں پانی لے کے آئی ہے ویکھیا کہ یہ بڑی عزت والی بڑے پردے والی بڑی شان والی مولا علی سوال کردے نے زہرا کون ہے زہرا کون نے سیدہ زہرا فرماندے نے علی یہ سلیمان علیہ السلام دی بیٹی نہیں رب کائنات نے انہاں نوں خادمہ زہرا دا بنا چھڈیا ہے میرے نبی دی بیٹی ایڈی عزت والی ہے انبیاء دیاں بیٹیاں بھی جنہاں دی خدمت کر کے فخر سمجھدیاں پئیاں اکھن سبحان اللہ رب کائنات نے انہاں اعلی مقام عطا فرمایا ایک دن حضرت وقار میرے پیر مولا علی مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم گھر آئے نہیں آپ فرما دے پہنے وازارہ جسمان نے دعوت دین دا حق ادا فرما چھڑے آئے کون علی شاہ مردان شیر یزدان قوتیں بری دیگار شاہ مردان شیر یزدان قوتیں بری دیگار لا فتح اللہ علی لا سیف الا ذوالفقار عرض کر دینے زہرا اج عثمان غنی نے دعوت دا حق عطا فرما چھڑیا ہے اج عثمان غنی نے دعوت دا حق ادا کر چھڑیا ہے زہرا پوچھدیاں نے سرتاج کیویں دی حضرت عثمان غنی نے دعوت کیتی ہے آپ فرمان لگے زہرا میرا لجپال نبی جا رہے نے عرض کیتی آقا میں دعوت کرنا ہاں میرے نبی مسجد نبوی چوں نکلے نے حضرت عثمان غنی نے قدم گننے شروع کیتے نے میرے لجپال نبی نے فرمایا عثمان کی گننا ہے عرض کیتی آقا میں اتنا راضی ہاں مینوں اتنی خوشی ہے میں ہر قدم دے بدلے ایک غلام آزاد کراں گا سبحان اللہ مل کے ذرا سبحان اللہ میں ہر قدم دے بدلے ایک غلام آزاد کرنا ہی میرے نبی راضی ہو کے جا رہے نہیں عثمان غنی نے دعوت کیتی ہے نالے دعوت کیتی ہے نالے میرے نبی جننے قدم چل کے گئے نے حضرت عثمان غنی نے انہیں غلام آزاد فرما چھڑے نہیں کہتے قسمت دی بات ہے بھاگاں دی گلے نصیباں دی گلے کہ کول رہ کے بھی بد نصیب ہو گئے کہ دوروں آ کے با نصیب ہو گئے کس
نو رب کائنات نے عشق دی دولت عطا فرما چھڈی ہے محبتاں دیاں دولتاں عطا فرمائیاں نہیں کہ حضرت عثمان غنی نے عشق منگیا ہے میرے نبی دی محبت منگی ہے تے میرا پیر و مرشد بولے حضرت سلطان العارفین بولے عثمان غنی قدم پہ گن دے نہیں آپ پوچھ دیں عثمان غنی وجہ کیے آپ فرمانے رب نے ایمان بھی عطا فرمایا ہے نالے عثمان نو عشق مصطفیٰ بھی عطا فرمایا ہے تے فرماندے کی پہنی ایمان سلامتی ہری کوئی منگے تے عشق سلامت کوئی منگنی مانے شرما بڑی عشقوں میرے دل نو غیرت ہوئی یارو عشق پہنچاوے اتے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامتی رکھی باغو میں ایمان نو دھیان کروئی رکھی میرا مرشد باہو میں ایمان نو دھیان کروئی یا رسول اللہ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم فرما دے پہنے سہارا حضرت عثمان غنی نے کہ غلام آزاد کیتا ہے آپ نے بھی سوچیا کیوں نہ اسی بھی امام الانبیاء دی دعوت کریے فرما دیا نے علی تسی بھی جاؤ کرم اللہ وجہ الکریم بابا جان دی بارگاہ عرض کرو سیدہ فاطمہ عرض پیا کر دیا نے بابا اساں بھی تھوڑی دعوت کرنی ہے امام الانبیاء تشریف لے آ رہے نہیں حضرت سیدہ زہرا نے گھر وچ نظر دوڑائیے فقر دا عالم ہے فقر دی گھڑی ہے کھان واسطے کچھ نہیں کھلان واسطے کچھ نہیں آپ نے وضو کیتا مصلی بچھایا عرض کیتی یا رب العالمین میں تیرے نبی دی عاجز بیٹی عاجز بندی تیری یا اللہ میری عزت پردے کجلویں اج رحمت للعالمین آ رہے نہیں سیدہ زہرا پیا دعا کر دیا نہیں کملی والے آ گئے رب العالمین نے جنت دے کھانے عطا فرما چھڑے جنت تو کھانے آ گئے جدو دعوت ہو گئی پھر سیدہ زہرا نے مصلی بچھایا پھر اللہ دی بارگاہ تربیہ کر دیا نہیں یا رب العالمین زہری میرے کولے نہ مال نہیں دولت نہیں میں غلام آزاد کراں پر میں تیری عاجز بندی میں تیری فقیر بندی تیری بارگاہ عرض کرنی ہے یا رب العالمین جنہ میرے باپے قدم چل کے میرے گھر آئے نے ہر قدم دے بدلے میرے بابا دی گناہگار امت معاف فرما دے آخونا سبحان اللہ مل کے سبحان اللہ جبریل امین آ گئے فرماندے نے سونا رب العالمین نے دعاواں قبول فرما لیاں نہیں اللہ سونا فرماندا ہے اے میرا نبی جننے قدم چل کے زہرا دے گھر آئے ہو ہر قدم دے بدلے 1000 غلام رب نے معاف فرما چھڑیا ہے رب العالمین نے کرم فرمایا رشتے نہ سرمایا نہ مال تے مکنی رشتے نہ سرمایا نہ مال تے مکنی دن حشر دے ساڈی گل آل تے مکنی سجے کھبے درہ مل کے دن حشر دے
सादी गल आल ते मुकनी दिन हशर दे साडे गल आल। अच्छा जिन्हां दी आल ते मुकनी है वो मिल के पढ़ना है। जिन्हां दा अकीदा है कि साडी गल आल ते मुकनी है, ਇਹਦਾ मतलब ये नहीं होएगा कि सिर्फ आल दा पल्लू फड़ लो। नहीं नहीं, सहाबे रसूल दा पल्लू भी असां फड़िया होया। दिन हशर ते साडी गल आल ते मुकनी दिन हशर ते साडी गल आल ते मुकनी आल ते मुकनी दिन हशर ते साडी गल दिन हशर। मेरे लाजपाल नबी दे गुलामों कमली वाले इमाम अंबिया घर तशरीफ ले आए नहीं। जदों वेला आया आप दा ओ मकाम आया सैयदा ज़हरा दा के अकद कीता जावे। इमाम अंबिया घर तशरीफ ले आए, फरमाया ज़हरा तैयार हो जाओ, अज मैंने थोड़ा निकाह अली नाल फरमाना है। तवज्जो है हज़रात, मौला अली करमल्लाहु वजहल करीम नाल आपदा अकद होना ही रहमत लिल आलमीन नबी तशरीफ ले आए। बिल्कुल वकार मुख्तसर करने इमाम अंबिया ने अपनी ज़हरा पाक सैयदा शहजादी कुनैन दा सर चुमिया, पर्दा चुमिया, अखां चों आंसू जारी हो गए। सीने नाल ला के फरमाया ज़हरा अज मेरी अखां चों आंसू जारी तां होए नहीं, अज अगर थोड़ी मां जिंदा हुंदी वालदा खदीजा जिंदा हुंदी अज वो तुहानू दिलासा देंदी, अज वो तुहानू प्यार करदी, लेकिन अज थोड़ी अम्मा जी जिंदा कोई नहीं। अज ज़हरा मैं बाप वाला भी प्यार दे रहा हाँ, नाले मां वाला भी प्यार दे रहा हूं। रहमत लिल आलमीन नबी दी अखां चों आंसू जारी नहीं। औलाद वाले बैठे हो, धियां वाले बैठे हो, हज़रत वकार जदों रुखसती दा वेला आवे, जदों धियां नूं विद्या करन दा वेला आवे, मावां तैयार करदियां ने, मावां रुखसत करदियां ने। पर जदों ज़हरा सलामुल्लाह अलैहा दा वेला आया, अम्मा जी कोल कोई नहीं, हज़रत खदीजतुल कुबरा कोल कोई नहीं। मेरे नबी मां वाला प्यार भी दे रहे हैं, बाप वाला प्यार भी दे रहे हैं। हकीकत चुनिया सब सही आंदे नहीं, मां वर्गी कोई शै ना जग ते सारी दुनिया भोली, ओ जेड़ी ठंड दिले नू देवे ओए मिठी मां दी बोली। मेरे कमली वाले ने सीने न लाया है, फरमाया ज़हरा परेशान न हो, मैं बाप वाला भी प्यार देवांगा, मां वाला भी प्यार देवांगा। तवज्जो हज़रत वकार सैयदा ज़हरा दे दिल ते की हाल गुजरिया होएगा। जदों रुखसती दा वेला आया है उदों मां नजर नहीं आई, हालांकि विद्या वेले मामा प्यार करके अपनी धियां नूं रुखसत कर दियां नहीं। मेरे लाजपाल नबी गले ला के सैयदा ज़हरा नूं रुखसत फरमा रहे नहीं, ते मेरे कमली वाले नसीहत पे कर दे नहीं, फरमाते ने ज़हरा नसीहत याद रखी, सारी जिंदगी अपने शौहर की ताबेदारी कर दी। कैसा कमली वाला नसीहत फरमा रहे हैं, जिंदगी के अंदर कभी भी अली की ना फरमानी ना करे जाए। ये नसीहत की है लजपाल नबी ने सैयदा ज़हरा नूं रुखसत फरमाया। ओ सैयदा ज़हरा जदों हुण मेरा नबी खड़ा हो के इस्तकबाल कर दे, ओ सैयदा ज़हरा जिन्हां दे कन मुबारक के अंदर मेरा नबी राज दीयां गल्लां करदा है। सैयदा ज़हरा रुखसत हुई, हालत बड़ी अजीब है, रुखसती वेले परेशानी का आलम है। मां हुंदी ते प्यार कर दी, लेकिन कमली वाले ने मां वाला भी प्यार अता फरमाया ते बाप वाली शफकत भी अता फरमाई। ताई ताला हज़रत फरमाते ने सैयदा तैयबा ताहिरा ज़ाहिदा आबिदा जाने अहमद की राहत पे लाख सलाम। इंजे नहीं किया। और आखिरी बात हज़रत वकार सैयदा ज़हरा सलामुल्लाह अलैहा एक दिन हज़रत उम्मे ऐमन रज़ी अल्लाह तआला अन्हा आप फरमांदी ने मैं सैयदा ज़हरा दे घर पाक तो गुजरी दरवाजे तो सैयदा ज़हरा आप नमाज पढ़ रही ने। ये रवायत के अंदर होर भी इख्तिलाफ भी है, हज़रत सुलेमान फारसी तो भी रवायत होगी, हज़रत उम्मे ऐमन की रवायत है। फरमांदी ने कि